پریشان ہوئے پئے آں، کاروبار ہے کوئی نئیں گے۔ آہ دکاناں تے ڈیلی آ کے پتا کر جائی دا، کم تاں لبھن کوئی نئیں رہیا۔ توں وی کسے کول پتا کیتا کہ کوئی نئیں؟ فیر کوئی نئیں لبھیا۔ آہ مصیبت آ، بل اینے اینے آ گئے آ۔ ہن 60,000 روپیہ میں بل تار کے ہٹیا۔ توں کنا تاریا؟ 55,000 توں۔ تے ساڈا تے 1 لکھ تے 10,000، 15,000 دے ارد گرد چلے گیا۔ کی فائدہ ہویا؟ ایسا آوے ساڈے کول کوئی کم چلے ساڈا، ٹھیک اے نا؟ کتے نوکری تے لگیے۔ مارکیٹ آ، اوہدے ساری سن پئی آ، ہر بندہ ای ویہلا بیٹھا، کوئی بندہ نئیں کوئی کم کردا ہوؤگا۔ سارے اک دوسرے نال گلاں مارن ڈئے، گپاں مارن ڈئے۔ اسیں وی آہ تے پونیاں چ بیٹھے نئیں گے۔ کسے دکاندار نے سانوں کہیا وی تسیں آ جاؤ ساڈے کول نوکری تے؟ کوئی نئیں کہن ڈیا۔ جدوں کم چلدے اودوں ساریاں نے سانوں کہنا۔ میں کپڑے والیاں کول وی گیا سی، شیخاں دے کول، اگلے نے، اوہناں نے جواب دے دتا کہ ساڈے کول ہے نئیں نوکری۔ اسیں تے آپ ویہلے بیٹھے، ساڈے کول جیہڑے گھر دے منڈے جو دو لگے، اوہناں نوں وی اسیں کڈھن نوں پھرن ڈئے۔ کوئی نہ کوئی بندہ تے لبھے گا ای ایسا جیہڑا ساڈا ای کم آوے۔ لیکن میں اج بندے لے کے جانے، منیجر صاحب، منیجر لگے آں تے سانوں پتا اپنی ڈیوٹی کی اے، صاحب نے نئیں تاں ناراض ہونا۔ اوہ بندے لگدا مینوں ایسے، ایہناں نال گل کرنی آ، جے گل بن گئی تے۔ امید آ ایہناں نوں کم دی لوڑ ہونی اے۔ آ جاوے کوئی بندہ۔ بندے لبھ ای جاندے، بندہ نکل کے کم آ سکدے آ۔ فیر گل بننی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی گل بھائی جان، بڑے پریشان بیٹھے او؟ او یار، پریشان کاہدا ہونا، کم ہے کوئی نئیں گا میرا بھائی۔ ویہلے بیٹھے آں، نوکریاں گھروں لبھن آئے آں اسیں۔ اچھا۔ لیکن لبھن کوئی نئیں ڈئی سانوں، جیہڑے کول وی گیا اوہناں جواب دتا۔ نوکری نئیں لبھی؟ تینوں وی نئیں لبھی؟ جے تہانوں کم لبھ جاوے، ہاں جی، ہاں جی۔ تے فیر خوش ہو جاؤ گے؟ مہربانی جناب تہاڈی۔ ایہہ سمجھ لو تہاڈی لاٹری لگ گئی، تہاڈے نصیب کھل گئے۔ او یار دیکھ میرے بھائی، اسیں بلاں توں بہت تنگ آئے آں، بل سانوں بہت آ گیا۔ کنا کو بل آیا؟ مینوں 60,000 روپیہ آ گیا۔ جیہڑی میں تینوں نوکری تے لوانا اے، 60,000 کی، توں 2 لکھ بل وی ایزی دے دیا کرنا۔ مہربانی جناب۔ دیکھو ہن آہ مارکیٹاں دے وچ جیہدے کول جائی دا نا، ویہلے بیٹھے سارے ای، اگلے سانوں کم تے رکھن تے راضی ای نئیں۔ تسیں اوہناں the tension چھڈو، تسیں اپنی ٹینشن لو۔ ہاں جی۔ تسیں ہیپی ہو جاؤ گے۔ مہربانی جناب تہاڈی۔ تنخواہ تہاڈی تہانوں منہ منگی ملے گی۔ صحیح ہو گیا۔ اے سی روم تہانوں ملے گا۔ صحیح ہو گیا۔ بسکٹ تہانوں جرمن چوں آن گے کھان واسطے۔ Very good. یعنی لوکل بسکٹ وی نئیں کھانے؟ لوکل کوئی شے ای نئیں۔ بہت مہربانی جناب۔ پینٹ شرٹ تسیں پائی ہونی اے، اتے ٹائی لگی ہوئے گی۔ ٹھیک آ۔ تسیں اپنی ڈیوٹی تے موجود ہونا۔ یعنی گارڈ دی نوکری اے؟ بھاجی، مینوں نا ایہدے وچ فراڈ لگدا۔ او نئیں یار، بندہ نوکری دین ڈیا وا۔ اوئے فراڈ نئیں، نوکری جیہڑی اے اللہ نصیب کھولدا۔ ہاں۔ تے کی پتا ہوندا کیہڑے ویلے نصیب کھل جان۔ صحیح گل آ۔ تے ہو سکدا وا تہاڈے نصیب کھلن the time آ گیا ہووے۔ ہاں، ہاں، دیکھ پتا کی گل۔ تہاڈیاں اچانک والیاں گلاں نا، اچانک بندے نوں دل دے۔ ویرے، جدوں اچانک نصیب کھلدے آ نا، جداں کہندے نیں چھپر پاڑ کے دے دتا اللہ نے۔ ہاں، ہاں۔ ایہہ چھپر پاڑن والی گل آ۔ دراصل پتا کی بھاجی، اج کل نا لوک گلاں وی بہت صرف سناؤندے آ تے کم نئیں دیندے، تاں اوہ تاں منڈا گل کر رہیا۔ اسیں اوہناں لوکاں چ نئیں ہیگے۔ الحمدللہ میں منیجر آں اس کوٹھی دا۔ Very good, very good. سارے جیہڑے کم نیں نا میرے ذمے لائے نیں اوہناں نے۔ صحیح ہو گیا، صحیح ہو گیا۔ تے بالکل ایہی چہرے چاہیدے آ۔ صحیح آ۔ سیم ٹو سیم ایہی آ۔ ٹھیک ہو گیا۔ لوڑ آ سانوں۔ یعنی پینٹ شرٹ ٹو پیس پایا وا۔ ٹو پیس پایا ہوئے گا۔ ٹائیاں لگیاں۔ پرفیوم لائی ہوئے گی تہاڈے۔ Very good. تے بھاجی، گن پھڑ کے باہر؟ نئیں، نئیں، گن تے، گن پھڑن والا بندہ ہور آ تہاڈی، ہاں۔ اسیں یعنی کھلونا وا۔ تے دال دا کدی وی نئیں سوچنا تسیں۔ اوہ بھائی، پلیٹ چ رکھ کے دینا پانی ہوندا نا، تسیں غلط سمجھے او۔ ہاں، میں سمجھدے تسیں کی کہہ رہے او۔ میں سمجھ رہیا۔ او یار، سمجھو گل نوں کہ سمجھ لو تہاڈی تنخواہ منہ منگی لکھ لینی آ، 2 لکھ لینی آ، 5 لکھ تک تہانوں آفر آ۔ میں بھاجی 3 لکھ روپیہ لؤں گا۔ 3 لکھ تیرا ہو گیا، 3 تیرا ہو گیا۔ ٹھیک ہو گیا، ہاں۔ چھ۔ میں تاں کجھ بولیا ای نئیں۔ نئیں، نوکری نئیں کرنی توں؟ نئیں، مینوں یقین جیہا نئیں ہو رہیا تہاڈی گلاں دا۔ یار، آہ بندہ لگدا انج ای دھکے کھانا چاہندا روڈاں تے۔ نئیں، نئیں، تسیں بھاجی گل دسو تاں کرنا کی آ اسیں، اسیں کرنا کی؟ استاد جی، بے عزتی ہونی آ، مینوں بے عزتی والی گل لگدی آ۔ نئیں، نئیں، نئیں۔ اوہ توں سن تاں سہی، بندہ 3 لکھ روپیہ ایویں نئیں کوئی دیندا۔ ہاں جی، ہاں جی۔ اک ذمہ دار ڈیوٹی اے تہاڈی۔ صحیح اے، لیکن کرنا کی بھاجی؟ کرنا صرف ایہہ آ، بیل وجنی اے۔ ٹھیک ہو گیا، باہر گیٹ دی۔ ہاں جی، گیٹ دی بیل وجنی اے۔ ٹھیک آ۔ گیٹ کھلنا وا۔ صحیح اے۔ گڈی اندر آئی اے۔ صحیح اے۔ تے ادھروں تسیں آئے او۔ Very good. دوویں۔ گیٹ اسیں کھولنا گیٹ؟ گیٹ نئیں، تسیں نئیں کھولنا، گیٹ کھولن والا بندہ ہور آ۔ اچھا، گارڈ ہور آ گیٹ کھولن والا۔ ہاں۔ لیکن بھاجی، اسیں کرنا کی آ؟ تسیں صرف اینا کرنا آ، جدوں بیل وجنی نا، اودوں چکنے ہو جانا۔ بیل وجی، چوکس ہو جانا۔ اچھا بھاجی۔ آہ بیل وجی۔ ٹھیک آ۔ آہ گیٹ کھلیا۔ کھل گیا۔ ایہہ گڈی اندر وڑی تے تسیں دوواں نے دوڑ کے آنا اے۔ ٹھیک آ۔ آ کے صرف انج ای کرنا اے، واہ، واہ، بس۔ آہ ڈیوٹی اے تہاڈی۔ کی نئیں منظور؟ ہیں؟ بھاجی، ایہہ کی کہیا تسیں؟ واؤ واؤ کرنا بس۔ اسیں؟ 3 لکھ روپے تسیں لینا نا۔ میں لعنت پاؤنا ایہدے تیرے 3 لکھ تے ہزار۔ توں کنج دی گل کرن ڈیا بے وقوف والی، تے تینوں سمجھ نہیں آن ڈئی۔ او یار، توں 2 گھنٹے لا کے سانوں گل سنائی کہ بیل وجی، دروازہ کھلیا، گیٹ تے آیا، بندے نے دروازہ کھولیا، تسیں نس کے آئے آ۔ لکھ لعنت آ ایہدے تیرے کاروبار تے جیہڑا توں کراؤن ڈیا سانوں۔ آ جنا کو ایتھے بولے، اونا کو اوتھے کرنا وا۔ تے توں آپ کیوں نہیں اوتھے بولدا؟ یار، میں نہیں نا اچھا لگدا، تسیں بہت پیارے لگنے، چاہیدے ایداں دے آ۔ توں آپ بہت اچھا لگنا وا، توں بہو بہو کرنا۔ تنخواہ تہانوں ملنی ٹائم نال۔ او میں لعنت پاؤنا ایہدی تنخواہ تے، جیہڑا سانوں آؤندے کتا بنا تا توں۔ یار، ٹو پیس پا کے تسیں او توں رہن دے ٹو پیس۔ تہاڈی تقدیر بدل جانی آ۔ اوئے، میں تیری تقدیر بدل دینی اوئے۔ تینوں پیسے آندے چنگے نہیں لگدے؟ نہیں، مینوں نہیں چنگے لگدے ایہدے۔ نہ اوتھے توں بوریاں چکنیاں، نہ توں اوتھے کتے بلڈنگ تے جا کے کوئی سامان لے جانا۔ صرف ایہہ بلڈنگ تے جان نالوں بھیڑا وا تیرا کم۔ تسیں گھبراؤ نہ۔ اچھا۔ ٹینشن نہیں لینی، تنخواہ تہانوں پہلے مل جائے گی۔ صرف ڈیوٹی 5 منٹ دی ہے، صاحب نے گڈی لے کے رہن دے تیرے سب، میرا دل کردا میں تیرے کھنے بھن دیواں۔ یار، صرف بیل وجنی آ، آہ گیٹ کھلنا۔ رہن دے، لعنت پا ایہدے گیٹ تے۔ توں آپ کیوں نہیں بھونکدا اوتھے اوئے؟ یار، ایہہ میرے خیال ڈیوٹی ہے تہاڈی۔ تنخواہ نہیں، میری ڈیوٹی کیوں آ؟ تیری کیوں نہیں گی؟ تنخواہ ودھا دینے آں، تہاڈے مسئلے مک جانے، ٹینشناں مک گئیاں، بل جنے آ رہے آ گھر چ۔ او توں رہن دے، انج دے بل نوں گولی مار توں۔ او ٹائی لینی تے ٹو پیس پینا تے آؤندے دروازے تے بیل وجنی تے دروازہ کھلے تے بہو، لکھ لعنت تیرے انج دے کاروبار تے۔ آ ویہلے پھردے گھروں وی تے روز کتے کھانی ہوندی ہے نا۔ اوتھے کچھ وی نہیں ہونا تہانوں، تسیں فریش ہو کے پھرنا ہے، صرف بیل۔ فریش ہو کے، ایہہ انج دا سانوں کتی نسل دیا، توں سانوں کتے بنا تا تے اتوں توں کہن ڈیا فریش ہو کے پھرنا۔ نہ، نہ، توبہ کر، توبہ کر، میں تینوں بنا سکدا؟ ایہہ قدرتی عمل نیں۔ میری اوقات ہے میں تینوں بناواں؟ نہ، تیری جنی اوقات نا کتی، اونی مینوں کسے دی نہیں نظر آؤن ڈئی۔ بھائی، تسیں غصہ کر رہے ہو۔ میں غصہ کرنا نہیں میں؟ توں آؤندے سانوں کتا بنا تا، توں اتوں کہن ڈیا دروازہ کھلیا، صاحب آئے تے وے وے کر، لکھ لعنت تیرے بہو۔ کڈے پیارے لگ رہے ہو، کڈے پیارے لگ رہے ہو تسیں، کڈے پیارے لگ رہے ہو۔ انج ہی کرنا بس، 5 منٹ دی گیم ہے۔ اوئے، میں تینوں ایتھوں اپرا دے توں دھکا دینا، جنا میں پریشان آں پھرن ڈیا بلاں توں، تے میں تیرے تے کڈھنے بل سارے ہن۔ او ویرے، تیری ٹینشن دور کرن تے آیا۔ ایہہ کیہڑی ٹینشن آ؟ چلو پیسے ہور ودھا لو، دو واری کر لیا کراں۔ دو واری کر لیا کراں توں۔ اک واری جدوں گڈی آنی آ، ہاں، تے اک واری جدوں گڈی جانی آ، بس واؤ واؤ کرنا۔ اوئے، میں تینوں اگے کہیا وی مینوں واؤ واؤ نہ کریں اوئے۔ یار، میری گل نوں فالو کر، کچھ وی نہیں ہوندا تینوں۔ توں جنا مینوں زہر لگن ڈیا، میرا دل کردا میں کوئی چیز مار دیواں تیرے۔ آ اینا کو اوتھے تپنا جنا کو ایتھے تپن ڈیا۔ اینا کو اوتھے کرنا، آ جاؤ۔ اوئے، او توں آپ کیوں نہیں کردا اوئے؟ استاد جی، گل مکاؤ، ایہناں نوں دھکے مار کے کڈھو۔ یار، تہاڈے کول نوکری لے کے آیا، دھکے مار رہے ہو۔ او چل اوئے، نوکری، توں چل اودھر نوں۔ تے تسیں اپنی قسمت نوں ٹھوکر مار رہے ہو۔ میں تینوں انج ٹھوکراں مارن نوں پھردا واں۔ بس 1 منٹ لگنا۔ او توں، میں تینوں کہنا اتر جا تھلے توں، ایتھوں اتر جا تھلے۔ یار۔